کولوں جڑا دھیاں تے اوکھی بن جاوے دھیاں نو پیکیاں دی یاد آندی ہے او دھیاں والا جڑا تریجی مرتبہ رہ سچیے تے اگ نہیں بجھی میری آلیہ سین مٹیاں تے جنے نجف دے پاسے منہ پھرے آئے ایڈا اوکھا وین کیتا کربلا دی نگری دے زلزلہ آیا ہے بی بی آدھے اوکھا ویلا آونجے آندی ماں پیو دے واہ بھائی واہ بسم اللہ کرا لو کرا سبھی دھیاں لے بیٹھے تو اڈیاں ساڑیاں دھیاں نو مان ہے علی دی دھی نو کوئی مان نہ ہا بی بی آگے نہیں آگ بجھ دی اوکھا ویلا آونجے آندی ماں پیو دے واہ بھائی واہ بلاؤ بھی ہڑ بھائی امر ساتھ اعلان کیتا ہے لاشا تے گھوڑے دوڑو جے تو سنے تے اوکھا وینے میں دھیاں دے پردے قربان کرا حبیب دے وارث آ گئے تو حبیب نو بے وارث سمجھئے انہا کمینے آکے حبیب دی لاش آ گنو اور دے وارث آ گئے ساری گل پہ چھڑے دا عباس دے وارث آئے اجازت ملی لاش آؤ لاش آون دا ارادہ کیتا ہے عباس ہتھان دے وچ بکھر ویندے واہ بھائی واہ توانیاں دھیاں دے پردے ہومن صدقے ونجا شالا اپنے غمہ دے وچ وین نہ کریں ایک اوکھی سطر مالک طاقت تھا کرن میں تانوں وین سنا سکا ترے لاشاں بچیاں پہلی لاش غریب کربلا دیئے دوجی لاش شہزادہ علی اکبر جے ہائے کرے تریجی لاش 6 مہینے آدھے صغیر دی حالو میڈا اللہ تو اڑیاں دھیاں دے پردے ہو من اے اوترا ہے جنہ دا وارث کوئی نہیں توڑیاں دھیاں دے پردے ہوان او مکانیوں میں ماتم دی دعوت پہ دینا اچانک لاہور دی ملکہ دا وین بلاند ہویا ہے عباس دی بھیڑ اوکھا وین کیتا ہے آسمان دے پاسے دیکھ کیا دی میڈا اللہ ہون میں غریب ام المصائب سائن انجائن جی میں جھیک در پانی آدھے حکل مار کے در بھین ایڈا اوکھا وین کیوں کی تائی آواز یہ سین پہلے مرا دین ہون میڈی نکی دھی نہیں پہ لب دی کوئی تا دھیاں لے بیٹھے ہو ہائے کریں زندگی دا پتہ کوئی نہیں توڑیا دھیاں دے پردے ہو من تریوے سے نٹنیاں دین پہیے سجے دے گھوڑے کھبے دوڑ گئے کھبے دے سجے دوڑ گئے علی دی دھی نے قدم بدھایا ہے حیوانہ حیاء کیتا ہے رستہ ملے آئے چند قدم دا سفر کیتا ہے ام المصائب سین غربت دا وین کر کے مٹیاں تے جنین اللہ گواہ لاہور دی ملکہ رنن تے روگ ادن سین قیامت نہیں آون آلی کربلا دی نگری دے زلزلہ پہ آندہ ہے اس ویلے ام المصائب سین سردہ پرسا شروع کیتا ہے او مات میں ازادارو بی بی رو رو کیا کہ او ظلم ہے تیڑی بچیڑی تے رب دے